الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين، وعلى آله الطيبين الطاهرين، وعلى أصحابه الصادقين المؤمنين، ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا، وأوزعنا شكر ما آتيتنا. اللهم انهج لنا سبيلا يهدي إليك، وافتح بيننا وبينك بابا نفد منه وليك، لك مقاليد السماوات والأرض، وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد، وبارك وسلم عليه. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. اللہ کون کرے انکار تیری شاناں دا، کون کرے انکار. اللہ کون کرے انکار تیری شاناں دا، کون کرے انکار. تو مالک مختار کل جہاناں دا، کون کرے انکار.
اللہ تمہیں مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغی تے کوئی شودائی اللہ تمہیں مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغی تے کوئی شودائی کئیاں ساری عمر نہ نیتی کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے پرن مسیتی شوق اذاناں دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار اللہ تیری نعمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں کہو سبحان اللہ رائی مدنال کہو سبحان اللہ اللہ تیری نعمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھلے فرق ایمان دا کوئی یاد کرے کوئی بھلے فرق ایمان دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شاناں دا تو مالک مختار کل جہاناں دا کون کرے انکار مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال شانو اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڑا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے ماشاءاللہ میرے تو قبل مولانا صاحب بیان فرما رہے سن تلاوت بھی تساں سماعت فرمائی حمد و نعت بھی سماعت فرمائی اور خطاب بھی سماعت فرمایا میرے بعد انشاءاللہ خطیب ابن خطیب ولی الرحمن خطیب پاکستان حضرت مولانا صاحبزادہ حافظ عبد الرحمن شیخ پوری حافظہ اللہ تعالی انہاں دا جاندار شاندار خطاب ہوئے گا دعا کرو اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا اور تساں احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آج دے پروگرام کچھ احباب ماشاءاللہ اللہ دے کر بیت اللہ دی زیارت کر کے عمرہ کر کے آئے نے اس سلسلے دے اندر ترتیب بتا گیا کی نام ہے بزرگاں دا محمد ارشاد صاحب اور انہاں دے فیملی دے دیگر ممبران اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے یقیناً بہت مبارک سفر ہے اور نصیباں والے انہوں اے میسر آندہ ہے دعا کرو خاں میں بھی مسافر ہاں تسی بھی سردی دی شدت دندر اپنے نرم گرم بستر چھوڑ کے بیٹھے ہو اللہ تعالیٰ سانو سارے انہوں بار بار اپنے کر بیت اللہ دی حاضری نصیب فرمائے ساؤنڈ والے پائی ویڈیو والے پائی اور تسی جتنے تشریف لے کے آئے اللہ سارے انہوں اپنے کر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے حضرات بیت اللہ اللہ رب العالمین دا او کارے جڑا زمین تے سب تو پہلا اللہ دا کار تعمیر کیتا گیا اور اس اللہ دے کار بیت اللہ واسطے اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں صحیح بخاری دی روایت ہے سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جدو اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو بیٹا حضرت اسماعیل علیہ السلام عطا فرمائے نالی اللہ تعالیٰ نے امتحان دے اندر ڈال دیتا ازمائش دے اندر ڈال دیتا ایک بات یاد رکھنا اللہ تعالیٰ باغیاں نو کھلی چھوٹ دے دیندہ ہے وہ جو مردی کر دے پھر لیکن جدو پکڑ دے اللہ دی پکڑ بڑی سخت ہے تے جڑے رب دے پیارے ہوندے نے اللہ تعالیٰ اپنے بندیاں نو ازماندہ ہے اپنے پیارے نو ازمائشاں دے اندر ڈال دے
تے حضرت ابراہیم علیہ السلام دے بارے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان کیتا ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، فرمایا اسی اپنے پیغمبر ابراہیم نو جدوں بھی ازمایا انہاں نو امتحان دے اندر پورے دا پورا پایا۔ اور اللہ فرماتے ہیں انی جائلک للناس اماما، ساڑھے پیغمبر ابراہیم ساڑھے امتحان ازمائشاں وچ ایسے کامیاب ہوئے نے، اسی انہاں دے امتحان تے ازمائشاں واسطے لوگاں واسطے ابراہیم نو امام بڑھا دیتا ہے۔ کوئی بندہ امتحان جو پہ جائے ازمائش دے اندر پہ جائے ڈولے نا، میرے ابراہیم وال ویکھ لو کتنے کتنے امتحان آئے، آگ دے اندر چھلانگ لگانی پئی لگا دیتی، لیکن رب دی توحید دی دعوت دین تو بعد آئے، وطنوں بے وطن ہونا پیا، وطنوں بے وطن ہو گئے، بیٹے دی گردن تے چھری چلانی پئی چلا دیتی۔ کیڑی قربانی ہے جڑی اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے نہیں دیتی؟ اللہ تعالیٰ نے پھر مقام عطا کیتا۔ بخاری شریف دی حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، لوگ پیروں ننگے ہونگے اور برخنا ہونگے، بغیر ختنیاں تو ہونگے، بغیر کپڑیاں تو ہونگے۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں قیامت والے دن جدوں لوگاں نو اٹھایا جائے گا نا، سب تو پہلا جس ہستی نو لباس پہنایا جائے گا وہ حضرت ابراہیم علیہ السلام ہونگے۔ کیوں؟ انہاں دنیا دندر اللہ دی محبت دی خاطر بڑیاں قربانیاں دیتیاں نے۔ رات آئیے ایتھے بھی اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو بطور اولاد ازمایا، اور کیویں ازمایا؟ اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نو رب دی طرف حکم ہویا اپنی بیوی نو اپنے اے معصوم بچے نو نال لے لو، جتھے آج بیت اللہ دیاں رونقاں لگیاں نے۔ بزرگ اٹھ گئے نے میرے خیال جڑے عمرے والے نے، وہ ایتھے بیٹھے ہوندے تے میں منظر کسی کردا، انشاءاللہ ہن ویسے بھی کراں گا کیونکہ مینوں بھی 5-6 مہینے ہوئے نے الحمدللہ حج کر کے آیا، او منظر ہی وکھرے نے، اوتھے رونقاں لگیاں نے، بہاراں لگیاں نے۔ اللہ تعالیٰ نے ایسیاں رونقاں لائیاں نے کہ جڑا بندہ جاندا ہے حج عمرے دا سفر مشقت والا، لیکن بندہ کہندا ہے ہر مہینے میں آواں، ہر سال آواں۔ ایسی جگہ ہے کہ اللہ تعالیٰ نے اس جگہ دندر ایسی کشش رکھی ہے، بندہ تکلیفاں مشقتاں دے باوجود پھر بھی ادھر دوڑ دوڑ کے جاندہ ہے، نس نس کے جاندہ ہے۔ بندہ ماڑا ہے، غریب ہے، کمزور ہے، روپیہ کر کے 100 روپیہ کر کے 1000 کٹھا کر کے عمرے دے پیسے کٹھے کر دے، میں عمرے تے جانا چاہنا، حضرات وہ جگہ دی برکت ہے۔ اللہ تعالیٰ نے اپنے پیغمبر نو امتحان دے اندر ڈالیا، میرے پیغمبر لے لے اپنے بچے نو اپنی بیوی نو، جتھے آج رونقاں لگیاں نے بیت اللہ دیاں اتھے کچھ بھی کوئی نہیں سی۔ اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے بیوی بچے نو تے چھوڑیا تے واپس ٹر پے۔ سیدہ حاجرہ سلام اللہ علیہا دوڑ کے حضرت ابراہیم علیہ السلام دا دامن پکڑ لیا، کہنے لگیاں اللہ والیوں کچھے جنگل بیا بانج چھڑ کے چلے جے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا۔ تے بی بی حاجرہ سلام اللہ علیہا بڑی دنا خاتون سی، بڑیاں سمجھدار اور سن۔ دعا کرو ہاں اللہ ساڑھے گھراں دے اندر بھی ایسیاں بیبیاں پیدا کر دے، ساڑھیاں بیبیاں نو بھی اللہ ایسا صبر عطا کر دے۔ کہنے لگیاں اچھا اللہ دے خلیل ہور کوئی گل نہیں دس دے، تے انہاں دس دے ہو اپنی مردی نال چھڑ کے چلے جے یا رب دے حکم نال چھڑ کے چلے جے۔ حضرت ابراہیم علیہ السلام نے آسمانہ والے اشارہ کیتا تے بی بی حاجرہ نے ابراہیم پیغمبر دا پلہ چھڑ دیتا، رب جلیل دا دامن پکڑ کے کہنے لگیاں اِذَ اللَّهُ يُزِعَنَ اللَّهُ عَبَدَا، اے اللہ دے پیغمبر جے اللہ دے حکم تے سانو ایتے چھڑ کے چلے جے نا، پھر ساڑھا رب سانو ضائع نہیں ہون دے گا، ساڑھا رب سانو پریشان نہیں ہون دے گا۔ ابراہیم پیغمبر چھوڑ کے انج واپس ٹر پے، چل دیاں نا پہاڑی دی اوڑ دے اندر چلے گئے، تے مڑ کے ویکھیا تے بیٹا نظر نہ آیا، پتر نظر نہ آیا۔ جے اللہ دے پیغمبر صدقے جاواں، باپ تے باپ ہی ہوندا ہے نا۔ اللہ دی قسمیں اللہ تعالیٰ نے باپ دے دل دے اندر جڑا اولاد دا پیار رکھے ہے، ایسا پیار کسی دل دے اندر نہیں، بے لوس پیار ہے، بے لوس محبت ہے۔ او پیغمبر جڑے آگ دے اندر چھلانگ لگان لگیاں پریشان نہیں ہوئے، وطنوں بے وطن ہون لگیاں پریشان نہیں ہوئے۔ آج بیٹا اکھاں تو جلو ہے،
اللہ دے خلیل پریشان ہو گئے تے اوتھے ہی اللہ دے سامنے ہاتھ چک لے اللہ دے قرآن نے بیان کیتا توجہ کرنا محبت نال چند باتاں سماعت فرمانا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ اونچی پڑھو صلی اللہ تھوڑے قریب آ جاؤ استاد جی ساؤنڈ کھولو ذرا دی آواز کھولو ماشاءاللہ انہوں چلاؤ نا جی میں چلاندے ہوندے ہو رحمت کائنات جناب محمد اونچی گج وج کے ماشاءاللہ درود پاک پڑھو گے انشاءاللہ ٹھنڈ لے جانی توڑی انشاءاللہ ایمان بھی تازہ ہوئے گا آسمانہ تو رحمتان دا نزول بھی ہوئے گا ان تسی آتے گئے ہو ٹھنڈ دے وچ چپ کر کے بھی بہنا ہے تو درود پاک پڑھو گے ثواب بھی ملے گا اور سینے ٹھنڈ بھی پہ گی رحمتان دا نزول بھی ہوئے گا اور کل قیامت والدین انشاءاللہ نبی پاک دا قرب بھی ملے گا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرعین عند بیتک المحرم ربنا لیقیم الصلاة فجعل افئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام پریشان ہو گئے ہاتھ چک لے دعا کی تھی اللہ سنیا اس ویرانے دے اندر وادی کی غیر زی سر دے اندر جتھے نہ دکانے نہ مکانے نہ میرے بیوی بچے تو علاوہ اور کوئی انسان ہے اللہ پہاڑی پہاڑ نظر آمدے نے اتھے اپنے بیوی بچے نو چھوڑ کے جا رہے ہیں اس واسطے اند بیتک المحرم اللہ قریب تیرا کر بیت اللہ ہے مال کہتے چھڑن دی پہلی وجہ ہے ربنا لیقیم الصلاة اللہ اتھے میں اپنے بیوی بچے نو چھوڑ کے اس واسطے جا رہے ہیں تاکہ میری آن والی اولاد نمازی بن جائے تاکہ میری نسلہ نمازی بن جان پہلی دعا اللہ دے پیغمبر نے کیتی اللہ میری اولاد نو نمازی بنا دے دوسری دعا فرمائی فجعل افئدة من الناس تهوي إليهم اللہ سونیا ایتھے رونکاں لا دے ایتھے باراں لا دے تے رونکاں کوئی نہیں باراں کوئی نہیں اللہ تو جاننے ہر ماں باپ دے دل دیاں خواہشاں دیاں نے میرا بچہ بچیاں دے اندر کھیل دا نظر آئے میرا بچہ بچیاں دے اندر ہسدا وسدا نظر آئے میرا بیٹا بارونک جگہ تیرے اللہ سونیا میرا بھی دل کر دے ایتھے تے اور انسانی نظر کوئی نہیں آمدا مال کا ایتھے رونکاں لا دے اللہ تعالیٰ دے کولو دوسری دعا تے تیسری دعا اللہ سونیا لوگاں دے دل اس جگہ وال پھیر دے چوتھی دعا اللہ میری اولاد نو پھلان دا رزق عطا فرماؤ تاکہ میری اولاد شکر گزار بن جائے اللہ دے پیغمبر نے 4 دعاواں کیتیاں نے توجہ کرے آجے جوان تشریف فرما دے اللہ دی قسمیں باپ اپنے بچیاں واسطے جڑی دعا کر دیندہ ہے اللہ تعالیٰ اس دعا نو رد نہیں جے کریا کر داؤ میرے پیغمبر نے فرمایا 3 خوش نصیب بندے جنہ دیاں دعاواں اللہ تعالیٰ موڑ دا نہیں ورنہ دن ایک باپ ہے باپ اپنی اولاد باپ دے واسطے دعا کر دیں اللہ تعالیٰ کائنات دے لوگوں باپ دیاں دعا منوراد نہیں کریا کر دا اس باپ دے جوانہ روزگار دے مسئلے دے اندر پریشان ہے مقام دے مسئلے دے اندر پریشان ہے اے روزی دے سلسلے دے اندر پریشان ہے بے اولادی دے معاملے دے اندر پریشان ہے سجے کبے جام دی لوڑ کوئی نہیں اپنے باپ دے کندے دبایا کر اپنے باپ دے پیر دبایا کر اللہ دی قسم میں زمین تے باپ راضی ہو جائے گا عرشاں تے عرشاں والا رب راضی ہو جائے گا
زمین تے ابو راضی عرشاں تے عرشاں والا رب راضی باپ دیاں دعاواں بندے نو تار دے دیاں نے باپ دیاں دعاواں بندے نو کامیاب کر دے دیاں نے نرالی ساری دنیا سے محبت باپ کرتا گئے محبت باپ کرتا گئے انوکھی ساری دنیا سے محبت باپ کرتا گئے محبت باپ کرتا گئے کبھی تم نے یہ سوچا گئے کھلونے توڑنے والوں کبھی تم نے یہ سوچا گئے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے گئے ہمارے خواب ہوتے گئے حقیقت باپ کرتا گئے حقیقت باپ کرتا گئے اور سبھی رشتے پیاری گئے مگر اولاد کی خاطر سبھی رشتے پیاری گئے مگر اولاد کی خاطر کسی سے غور نہیں سکتی کسی سے غور نہیں سکتی جو ہمت باپ کرتا گئے جو ہمت باپ کرتا دعا کرو جنہ دے ماپے زندہ نے اللہ زندگیاں دراز فرمائے اللہ تعالیٰ صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے جنہ دے ماں باپ بیمار نے اللہ شفائے کامل عاجلہ عطا فرمائے میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے رات اللہ دی قسم ماں باپ دیاں دعاواں اللہ تعالیٰ رد نہیں کردہ جوانو اپنے ماں باپ دیاں دعاواں لیا کرو اللہ دے خلیل نے 4 دعاواں کیتیاں اپنی اولاد دے حق دے اندر پہلی دعا اللہ میری اولاد نمازی بن جائے اللہ نے قرآن دے اندر دسیا اسماعیل پیغمبر آوی نمازی تے اپنے گھر والے انہوں بھی نماز دا حکم دین والے اللہ نے بھی قبول فرمائی دوسری دعا اللہ دے پیغمبر نے کیتی اللہ اتھے رونق کوئی نہیں ایتھے تے میرے بیوی بچے تو علاوہ اور انسان ہی نظر کوئی نہیں آندہ اللہ نے وہ بھی قبول کیتی جتے کوئی انسان نظر نہیں سی آندہ آج اتھے پیر رکھن دی جگہ لب دی بولو رونقہ لگیاں کہ نہیں باپ دی دوسری دعا بھی قبول ہوئی اور تیسری دعا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے دسیا تیسری دعا اللہ دے پیغمبر دی اللہ دے پیغمبر حضرت ابراہیم کہندے نے فجعل افئدۃ من الناس اللہ لوگاں دے دل اس جگہ وال پھیر دے ہن میں تواڈے کول ایماندار نال پوچھنا چاہنا وا بیٹھے لڈا مانی دے اندر شور کوڑ دے اندر ضلع جھنگ دے اندر بیٹھے ہو لیکن تواڈا دل کردے اڑ کے اتھے چلے جائیے بیت اللہ دیاں جا کے زیارتاں کر لیں گے پاویں جیب دے اندر پیسے کوئی نہیں وسائل کوئی نہیں لیکن دل کر دے بیت اللہ دیاں زیارتاں کرن واسطے عمرہ کرن واسطے حج کرن واسطے دی وجہ کی ہے ایک باپ دیاں دعاواں نے ایک باپ دیاں دعاواں نے ہر بندہ تڑپ رہے تے دعاواں کر رہی ہے ہونٹاں تے صدا ہوے رب دی حمد و ثنا ہوئے منگیے رب کوڑوں قبول دعا ہوئے تو اڈا بھی دل کر دے تے محبت نال کہہ دیو سبحان اللہ ہونٹاں تے صدا ہوئے رب دی حمد ثنا ہوئے منگیے رب کوڑوں قبول دعا ہوئے میرے والے ویکھے اڈے دل بھی صاف ہوئے بیت اللہ دا طواف ہوئے دل بھی صاف
ہوے بیت اللہ دا طواف ہوے بیت اللہ دا طواف ہوے ہر گناہ معاف ہوے راضی پھر خدا ہوے منگیے رب کوڑوں قبول دعا ہوے ارے مدینے دی گلی ہوے قسمت بھلی ہوے مدینے دی گلی ہوے قسمت بھلی ہوے قسمت بھلی ہوے ریاض الجنہ ہوے ریاض الجنہ ہوے آخری ساہ میں منگیے رب کوڑوں قبول دعا ہوئے بیت اللہ دے دوالے گھمیے حجر اسود چمیے بیت اللہ دے دوالے گھمیے حجر اسود چمیے حجر اسود چمیے زم زم پیے پھر زم زم پیے پھر بیمارانوں شفا ہوئے زم زم پیے پھر بیمارانوں شفا ہوئے منگیے رب کوڑوں قبول دعا ہوئے صدقے جاواں تیسری دعا اللہ دے پیغمبر دی اللہ لوگاں دے دل سے جگہ دے چوتھی دعا پتہ کی کہنے اللہ میری اولاد نو پھلاں دا رزق عطا فرما جنہ اللہ دا کر ویکھیا مکہ المکرمہ ویکھے مقامی طور تے کھجور تو علاوہ اوتھے پھل کوئی نہیں ہوندا لیکن جدوں بندہ مکے دے بازاراں دے اندر جاندا اے اللہ دی قسم جڑا پاکستان دے اندروں وی پھل نہیں لبدا او مکے دے بازاراں دے اندروں مل جاندا اے وجہ کیا ہے ایک باپ دی دعا اے میں شروع دے اندر درخواست کرنا چاہواں گا جوان لو کسے چیز دی بھی ضرورت ہے رب دی توحید تے یقین رکھ دیاں اپنے ماں باپ نو راضی رکھیا کرو تیرے ماں باپ تیرے واسطے دعا کرنگے اللہ تیرے سارے مسئلے حل کر دے گا تیرے واسطے آسانیاں پیدا کر دے گا اللہ دے خلیل پیغمبر نے دعاواں کیتیاں اس اللہ دے کر بیت اللہ واسطے اسی جانے ہاں اللہ دے کر عمرہ کرن واسطے اسی جانے ہاں اللہ دے کر حج کرن واسطے میں قربان اسی تے کئیاں ایک واری ویکھیا کئیاں دو واری ویکھیا کئیاں چار واری ویکھیا کئیاں 10 واری ویکھیا لیکن صدقے جاواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبری صلاۃ و سلام نے اپنی زندگی دیاں 50 بہاراں بیت اللہ نو ویندیاں گزاریاں نے میرے پیغمبر پیدا بھی مکے دے اندر ہوئے رحمت کائنات علیہ صلاۃ و سلام اے کافراں دے ستائے ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر چلے گئے 3 سال ہو گئے نے میرے پیغمبری صلاۃ و سلام نو یا زیادہ عرصہ گزر گئے میرے پیغمبر بڑے بے قرار نے بیت اللہ دیاں زیارتاں واسطے میرے پیغمبر بڑے بے چین نے بیت اللہ دیاں زیارتاں واسطے اینڈ صحابہ نو نال لے کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نکلے نے تو جو کرے آجے چل دیاں رستے دے اندر مکے والیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو روک دیتا کچھ معاہدے تے کچھ شرطاں طے ہو گئیاں اس سال تسی عمرے تے نہیں جا سکدے ایندا سال عمرے تے آ جانا 1 سال بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام عمرۃ القضاء واسطے مدینہ المنورہ تو نکلے نے مکہ المکرمہ و روانہ ہوئے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عمرہ ادا کیتا معاہدے دے مطابق 3 دن ہو گئے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مکہ المکرمہ دے اندر اے مکے دے چودھری سردار چل دے سیدنا علی رضی اللہ تعالی بول رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ کو دے چل دے آئے آکے کہنے گے علی جی اپنے نبی نو کونا اور مکہ چھڑ کے واپس چلے جان معاہدے دے مطابق 3 دن گزر گئے نے ہائے ستم ظریفی جس بیت اللہ نو ویندیاں میرے پیغمبر نے 50 سال گزارے نے آج 3 دن بعد نبی پاک علیہ السلام نو کیا جا رہی ہے واپس چلے جو یار اسی حج عمرے واسطے جانے کو 20 دن رہ کے آمدے کوئی 40 دن رہ کے آمدے کوئی 50 دن رہ کے آمدے جدو واپسی دا وقت تم دے بندہ بے قرار ہو جاندے انہوں واپس کیویں جاواں میرے پیغمبر نے تے اپنی زندگی دیاں 50 بخاراں بیت اللہ نو ویندیاں گزاریاں نے آپ بے قرار ہو جاندے نے کائنات دے لوگوں میں دسنا چاہنا وا اس بیت اللہ نو ویکھن واسطے ہر بندہ تڑپدا پیا ہے اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے گھر نو ویکھن واسطے تڑپ رہے کیوں کا دے واسطے اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین دا گھر بیت اللہ جتھے بندہ جاندہ گناہاں دا پریائے واپس آندے تے گناہاں تو پاک ہو کے آندے اس جگہ نو اللہ تعالیٰ نے بڑا برکت بنائے اللہ اکبر اللہ اس جگہ دیاں برکتاں پہلی برکت دے وے بندہ چانگ تو چلدا جب دیر پور تے اترے آئے اللہ بس تے بیٹھائے مکہ المکرمہ دے اندر پہنچے بابے فہد تو داخل ہوئے یا بابے عبدالعزیز تو داخل ہوئے کسی بھی دروازے تو داخل اللہ دی قسمیں جدو بندے دیاں پہلیاں نظراں بیت اللہ تے پیندیاں نے سارے رستے دیاں تھکاوٹاں دور ہو جاندیاں نے پہلی نظر بیت اللہ تے پیندی ہے ساریاں تھکاوٹاں دور ہو جاندیاں نے تے جویں بندہ بیت اللہ دے قریب ہوندا جاندے اوویں بندے دا دل نرم ہوندا جاندا ہے جویں بندہ بیت اللہ دے قریب ہوندا جاندے اوویں دل دے اندر رب دا ڈر پیدا ہوندا جاندا ہے رب دی محبت ودی جاندی ہے انج جا کے بندہ حجر اسود تو جا کے اپنے سب جناب طواف دا آغاز کردا ہے حجر اسود پتہ جے کیڑی جگہ ہے اللہ اکبر حجر اسود اے جنت دا ایک پتھر ہے نبی پاک علیہ السلام نے فرمایا یہ جدوں جنت وچوں آیا سی ایدا رنگ سفید سی لوگاں دے گناہاں دی وجہ کر کے ایدا رنگ سیاہ ہو گئے ایتھے عقیدے دی وی گل سنا دیواں صحیح بخاری دی روایت ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ بیت اللہ دا طواف شروع کر لگے نے اینڈ حجر اسود تے ہاتھ رکھ لیے بوسہ دین لگے نے تے پتہ کی کہندے نے حجر اسود گل سن میں نو پتہ ہے نہ تو نفع دا مالک ہے نہ تو نقصان دا مالک ہے میں تینو بوسا اس واسطے نہیں دیندا پیا کہ تو نفع نقصان دا مالک ہے میں تینو اس واسطے بوسا دیندا پیا میں اپنے محبوب نو تینو چوم دیاں ویکھے آئے صلی اللہ علیہ وسلم جنت دندروں آیا پتھر نفع نقصان دا مالک کون کہہ رہے ہیں حضرت عمر کہہ رہے ہیں کون کہہ رہے ہیں حضرت عمر کہہ رہے ہیں بڑے بڑے پتھر نے دنیا تے بڑے بڑے پتھر نے لیکن حجر اسود دا کوئی مقابلہ بولو حجر اسود دا امام وابی دیوبندی بریلوی کسی بھی مسلک نال تہاڈا تعلق ہے اپنے دل تو اجازت لے کے پوچھنا ہے تے پھر مینوں دسنا ہے حجر اسود دا سارے پتھراں نال کوئی مقابلہ کیونکہ جنت وچوں آیا کتھوں آیا ہے جیڑا پتھر جنت وچوں آئے او نفع نقصان دا مالک نہیں تے اے جیڑا میں انگوٹھی وچ پائے اے نفع نقصان دا مالک یا تساں اپنی انگوٹھیاں وچ پوائے نے اے کوئی نفع نقصان دے مالک اگر انہوں چیک کرنا ہے نا نفع نقصان دا تے انگوٹھی اتار کے اپنے میز تے رکھ دے 10 دن اوتھے انگوٹھی پئی رہے گی کوئی چھیڑے نہ اللہ دی قسم اے پتھر اپنی جگہ تو حرکت نہیں کر سکدا تیری قسمت کیویں بدل سکدا ہے جیڑا پتھر حرکت نہیں کر سکدا قسمت بدل سکدا او بولو قسمت بدل سکدا نفع نقصان دا مالک کون ہے اللہ کلا اللہ ہے اللہ اکبر عقیدہ بھی ٹھیک کرو غور کرنا رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے یارے میرے پیغمبر دے یار مراد مصطفیٰ حضرت فاروق اعظم رضی اللہ عنہ نے حجر اسود نو بوسا بھی دیتا تے عقیدہ بھی سمجھا دیتا کائنات دے لوگوں بوسا دینا سنت ہے تے حجر اسود نفع نقصان دا مالک نہیں میرے پیغمبر صلاۃ و سلام نے فرمایا جڑا بندہ حجر اسود نو بوسا دیندے کل قیامت والے دن اللہ تعالی حجر اسود نو زبان دے گا او دے حق دے اندر حجر اسود بول بول کے سفارشاں کر چھڑے گا اللہ اکبر اور بندہ طواف دا آغاز کر دے ناری نا ملتزم میں اللہ اکبر یہ بندہ اپنا سینہ لگاندا ہے اپنے دل دیاں گلاں اپنے رب نال کردا ہے اللہ اکبر اپنے دکھڑے اپنے رب نو سناندے اے تھوڑا جے اگے چلے جائیے تے حتیم آ جاندے اے حتیم بیت اللہ تگیسا میرے پیغمبر دی زوجہ محترمہ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ فرماندیاں نے میرا بڑا دل کردا سی کہ میں بیت اللہ دے اندر کھڑی ہو کے نماز پڑھاں میرے پیغمبر نے میرے بازو تو پکڑیا مینوں خطیم دے اندر داخل کر دیتا آپ فرماندے نے عائشہ حتیم دے اندر نماز پڑھ لے انجی جویں بیت اللہ دے اندر کھڑے ہو کے نماز پڑھ لئیے اللہ خطیم تو بندہ آگے چلدا آگے رکنے یمانی آ جاندا ہے اللہ اکبر انہوں بندہ ہاتھ لاندا ہے اس تو بعد کائنات دے لوگوں نبی پاک نے دسیا رکنے یمانی تو لے کے حجر اسود تک پتہ کی پڑھنا چاہیے پورے طواف دے دوران نبی پاک نے اور کوئی دعا نہیں دسی اکو دعا دسی ہے نبی پاک نے طواف دے دوران رکنے یمانی تو لے کے حجر اسود تک وہ کیڑی دعا ہے ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرۃ حسنا وقنا عذاب النار میں ایتھے دعا پڑھدا پیا دل نو سرور ملدا ہے اوتے تے مندر ہی وکھرا ہوندا ہے بندہ بیت اللہ دا طواف کر رہے ہوندے رکے یمانی کراس کر رہے ہوندے تے زبان تے جملے ہوندے نے ربنا آتینا فی الدنیا حسنا وفی الآخرۃ حسنا وقنا عذاب النار اللہ میری دنیا بھی سونی بنا دے اللہ میری آخرت بھی سونی بنا دے اللہ مینوں جہنم دی اگ تو بچا لے یہ ایڈی قیمتی دعائے غور کرے اج مینوں حدیث یاد آ گئی بطور نصیحت سنا دینا چاہنا میرے پیغمبر نے ایک دن اپنے خطبے دے دوران لوگاں نوں جہنم دیاں ہولناکیاں سنائیاں میدان معاشر دیاں سختیاں سنائیاں نبی پاک دے ایک صحابی نے اتنے پریشان ہوئے جا کر کے منجی نال منجی بن گئے نے بیمار ہو جاندے نے میرے پیغمبر نوں پتہ چلے آنا رحمت دے کائنات علیہ الصلوۃ والسلام چل دے اپنے صحابی دی تیمارداری کرن واسطے گئے خبر لین واسطے گئے نا میرے پیغمبر نے ویکھیا نا صحابی انج کر کے ہڈیاں دی مٹھ بن گئے نے میرے پیغمبر فرماندے نے پیارے انج لگدا ہے جویں اے بیماریاں اللہ کولوں مانگ کے لے لیاں نے کہندا سونےو میں تہاڈی زبان وچوں میدان معاشر تے جہنم دیاں سختیاں دا ذکر سنیا نا میں اللہ کولوں دعاواں کیتیاں اللہ میرے کول دنیا تے جڑیاں غلطیاں ہو گئیاں نے انہاں دیاں سزاواں مینوں دنیا تے دے لے آخرت دیاں سزاواں میں برداشت نہیں کر سکدا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی ہے اوے لڈے مانی دے رہن والے شور کوٹیا چنگ دے رہن والے صحابہ نے جنہ دے بارے میرا ایمان ہے لا تمس النار رآنی مسلمہ جنہ میرے پیغمبر نو امام دی حالت دے اندر ویکھ لیا انہاں تے جہنم دی اگ حرام ہو گئی ہے جنہ نو نبی پاک نے جنت دیاں ضمانتاں دے دتیاں جنہ دے بارے قرآن کہندا رضی اللہ عنہم ورضوا عنہ لیکن آخرت دی فکر نہیں ہے قبر دی فکر نہیں ہے کہ آخرت دیاں سختیاں سن کے اللہ کو دعا کر بیٹھے نے تو تے کدی نماز بھی نہیں پڑھی تو تے کدی حیا بھی نہیں کیتی تو تے کدی حلال حرام دا خیال بھی نہیں کیتا پھر بھی تینوں قبر بھلی پئی ہے پھر بھی تینوں آخرت بھلی پئی ہے نانا بھلی نہ تو مٹی دیاں ٹھیریاں
ڈاڈیاں نے راتاں او گھنیریاں پھلی نہ تو مٹی دیاں ٹھیریاں ڈاڈیاں نے راتاں او گھنیریاں پھلی نہ تو مٹی دیاں ٹھیریاں ڈاڈیاں نے راتاں او گھنیریاں جان تو پیارے تیرا دکھ کیویں سہن گے اور جان تو پیارے تیرا دکھ کیویں سہن گے سوڑ کے اعلان کئی اوتے ڈگ پین گے سوڑ کے اعلان کئی اوتے ڈگ پین گے نظراں تو جدوں ایتھوں پھیریاں ڈاڈیاں نے راتاں او گھنیریاں پھلی نہ تو مٹی دیاں ٹھیریاں ڈاڈیاں نے راتاں او گھنیریاں یاد کر ویلا جدوں منجی اتے جاویں گا یاد کر ویلا جدوں منجی اتے جاویں گا پھر کدوں موڑ کے تم وطنانو آویں گا پھر کدوں موڑ کے تم وطنانو آویں گا سنجیاں حویلیاں نے تیریاں سنجیاں حویلیاں نے تیریاں ڈاڈیاں نے راتاں او گھنیریاں پھلی نہ تو مٹی دیاں ٹھیریاں ڈاڈیاں نے راتاں او گھنیریاں نبی پاک علیہ السلام فرما دے میرے صحابی یہ دیاں اللہ کو دعا نہیں کری دیاں بلکہ اللہ کو دعا کرنی چاہی دیئے ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار شابی فرمان دینے نبی پاک نے میں دعا دسیے میں دعا پڑھ داریاں اللہ تعالیٰ نے بیماری ختم کر کے میں تندرست کر چھڑے آئے اس واسطے میرے ویر دنیا دے معاملاتوں کو تا کر کے ایسی کوئی دعا نہیں کرنی چاہیے بلکہ کی دعا کرنی چاہیے ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار رکن یمانی تو لے کے حجر اسود تک یہ دعا پڑھنی ہے 7 چکر لگان دے بعد اور بندہ مقام ابراہیم تے چلا جاندہ ہے اتے 2 رکھتاں ادا کر دے 2 رکھتاں پڑھن دے بعد بندہ پیچھے نو جاندے تے زمزم دے کولر نے زمزم دیاں ٹوٹیاں نے اللہ اکبر اللہ بندہ پیندہ ہے میرے پیغمبر نے فرمایا یہ پین والے واسطے پانی ہے تے کھان والے واسطے خدائے یعنی زمزم ایسا پانی ہے جی دنال بھوک بھی مک جاندی ہے تے پیاس بھی مک جاندی ہے زمزم دا پانی جیڑی نیت تے جڑے ارادے نال بندہ پیندے اللہ پورا کر چھڑ دائے دعا کرو گا اللہ تعالیٰ اوتے جا کے رج رج کے پین دی توفیق عطا فرمائے اللہ کو اکبر اللہ بندے نے طواف بھی کر لیا مقام ابراہیم تے 2 رکھتاں بھی پڑھ لیاں اے زمزم دا پانی بھی پی لیا ہن بندہ صفا مروہ تے جاندے اللہ کو اکبر اللہ اے صفا مروہ تے جو بندہ جاندہ ہے نا اے بھی ایک ماں دی ممتا دی یاد ہم دیئے اللہ اکبر اللہ جدو حضرت ابراہیم اپنے بیوی بچے نو چھوڑ کے چلے گئے اللہ پیاس لگی حضرت اسماعیل نو پانی مک گیا ماں حاجرہ سلام اللہ علیہ دوڑیاں صفا تے گئیاں بیٹے دا خیال آیا دوڑ کے بیٹے دے قریب آگیاں پھر بیٹے نو تڑپ دا بلک دا ویکھا مروہ تے گئیاں پھر بیٹے دا خیال آیا واپس آگیاں ماں این کر کے تڑپ کے زمین تے صفا مروہ تے دوڑیے اللہ دی قسمیں صدقے جاما اس ماں دی تڑپ تو اللہ نے ماں دی تڑپ نو قرآن پاک دی ایتاں بڑھا دیتا کلہ قرآن پاک دی ایتاں نہیں بڑھایا حج عمرے دا حصہ بھی انہاں دی عادت نو بڑھا دیتا ماں کو چھوٹی ہستی نہیں بڑی وڈی ہستی دے
ماں زمین تے تڑپی اللہ تعالیٰ نے قرآن پاک دی آیات نازل فرمائی توجہ کرنا حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا ان الصفا والمروۃ من شعائر اللہ صفا مروہ اللہ دیاں نشانیاں دے وچوں نشانیاں اینج کر کے سیدہ غاجرہ سلام اللہ علیہ بار بار کدی صفا تے کدی مروہ تے دوڑ دیاں 7 چکر لگے نا اینج کر کے بیٹا اسماعیل تڑپ رہے اللہ اکبر اللہ ادھر آواز آئی بعض مفسرین نے لکھے حضرت اسماعیل نے اپنیاں ایڑیاں زمین تے رگڑیاں زم جاری ہو گیا بعض نے لکھے حضرت جبریل امین نے اپنا پر ماریے زمین دے اندروں زم دا چشمہ جاری ہو گیا حضرت آجرہ دوڑ کر کے آئیاں اینج کر کے کناری بنی بنانی شروع کر دی تھی نالے کناری بنا رہیاں نے زمزم دا پانی نکر رہے ہیں نو روکن دی کوشش کر رہیاں نے نالے اپنی زبان وچوں کہندیاں نے زمزم زمزم رک جاؤ اوے پانیاں رک جاؤ آسمانہ تو آد آئی اسماعیل آج تیرا زمزم کہنا منو ایڈا چنگا لگی ہے جا قیامت تک لوگ زمزم ہی کر دے رہن گے اللہ اکبر اللہ صفا مروہ تے 7 چکر لائے ہن بندہ کائنات دے لوگو اپنا سار منڈواندا ہے عورت تے اپنے سر دے وال دا کچھ حصہ او دا کچھ جناب وال کٹ لیندی ہے مرد یا ٹینڈ کروا لیندا ہے یا وال برابر تے کٹوا لیندے بندہ عمرہ کر کے فارغ ہو جاندے اللہ تعالیٰ گناہاں تو پاک کر چھڑدا ہے اللہ کو دعا کرو اللہ سب نو لے دے بار بار لے دے پھر ہن بیت اللہ دا کر مسجد حرام ایڈی فضیلت والا ایڈی عظمت والا نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اوتھے ایک نماز پڑھ دے اللہ 1 لاکھ نماز دا ثواب عطا کر چھڑدا ہے صدقے جامع ایک نماز دے بدلے 1 لاکھ دا ثواب جو بندہ 20-25 دن گزار گیا لاؤ صحاب اللہ دیاں کڈیاں رحمتاں نے ہمیں نہیں قرآن دے اندر اللہ نے فرمایا اِنَّا وَلَا بَيْتٍ وُزِيَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى اللہ میں قربان جمع واللہ دا کار برکتاں والا غدایت دا مرکز میں گے مان رب دے جڑے بانے جام دے رب کرم کردا او بخش جام دے جڑا کعبے جامدا نہیں خالی آمدا نہیں خالی آمدا میں گے مان رب دے دعا منگو اے غو مگینہ گی گوے مکہ بھی گوے مدینہ بھی گوے دعا منگو اے گو مدینہ گی گوے مکہ بھی گوے مدینہ بھی گوے کیونکہ جڑا کعبے جاندا نہیں خالی آمدا نہیں خالی آمدا اوتھے ود تو ود کے قدرت دی نشانی اوتھے ود تو ود کے قدرت دی نشانی جنت دا پتھر زمزم دا پانی اوتے ود تو ود کے قدرت دی نشانی جنت دا پتھر زمزم دا پانی جیڑا کعبے جاندا نہیں خالی آمدا نہیں خالی آمدا او جگہ مکہ شہر جیتے میرے پیغمبر پیدا ہوئے جتیاں قسم اللہ نے اٹھائیاں لا اقسم بہذا البلد او مکہ شہر وہذا البلد الامین او مکہ شہر جیتے میرے پیغمبر علیہ السلام ہجرت واسطے نکل لگے نا آپ فرماندے نے اے اللہ دے کراؤ میرا دل نہیں سی کردا تینوں چھڑ کے جان لو پر تیرے رہن والے مینوں تے جان تو مجبور کر دیتا ہے اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام مکیوں نکلے مکہ میرے پیغمبر علیہ السلام دی ولادت دی جگہ تے مدینہ میرے پیغمبر دے مدفن دی جگہ مکے نال وی سانوں پیارے تے مدینے
مدینے نال وی سانو پیار ہے، مکہ وی ساڈی جان ہے، مدینہ وی ساڈی جان ہے، مکے نال وی محبت، مدینے نال وی محبت۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر السلام نے حضرت ابو بکر نال لے آئے، غارے سور دن رو گزر دیاں خویاں، میرے پیغمبر السلام ام معبد دی کٹیا دن رو گزر دیاں خویاں، چل دیاں نبی پاک علیہ السلام نے قبا بستی دے اندر آ کے ڈیرے لگا لے۔ میں قربان جاواں کائنات دے لوگوں توجہ کریا جے، نبی پاک علیہ السلام دے نال حضرت ابو بکر اللہ اکبر قدم قدم تے نبی پاک نال وفاواں کرن والے قربان جاواں میرے پیغمبر دے بچپن دے ساتھی 2 سال نبی پاک عمر دے اندر چھوٹے حضرت ابو بکر دی اللہ تعالی جنی دیر تک میرے پیغمبر مکے وچ نہ رہے، ابو بکر میرے پیغمبر دے نال نہ رہے، لوگاں میرے پیغمبر دیاں مخالفتاں کیتیاں نے، ابو بکر نے میرے پیغمبر نال محبتاں کیتیاں نے، لوگاں میرے پیغمبر دی تکذیب کیتی ہے، ابو بکر صدیق نے میرے محمد دی تصدیق کیتی ہے، سارا کچھ قربان کر کے میرے پیغمبر دے نال ٹر پینے۔ میں تینج کیا کرنا ماں ہجرت دی رات کائنات دے لوگو اللہ دی قسم میرے پیغمبر نے اپنا بستر حضرت علی دے حوالے کیتا ہے تے نبی ابو بکر دے حوالے رب نے کیتا ہے۔ اللہ اکبر اللہ مالی اثاثے حضرت علی دے حوالے تے نبی باغ حضرت ابو بکر دے حوالے، صدقے جاواں قربان جاواں۔ پھر میں حضرت ابو بکر دیاں وفاواں دا تذکرہ کراں، بات لمبی ہو جائے گی، گل دسنا چاہنا قدم قدم تے ابو بکر میرے پیغمبر دے نال نظر آ رہے نے، قدم قدم تے ابو بکر میرے پیغمبر وفاواں کر دے نظر آ رہے نے۔ آج میرے پیغمبر مدینہ پاک پہنچے نے تے سیدنا حضرت ابو بکر دی اللہ تعالی نال نے، ادھر مدینے دے لوگ میرے پیغمبر دے منتظر نے۔ میں قربان جاواں چھوٹیاں چھوٹیاں بچیاں اپنے مکاناں دی چھت تے چڑھ گئیاں نے، چھوٹے بڑے سارے میرے پیغمبر دے استقبال دے اندر آ گئے نے، میرے پیغمبر سواری تے سوار نے، انجاب سواری تے گزر دے جا رہے نے، اے بچیاں اپنی جگہ تے ترانے پڑھ دیاں پیاں نے، بڑے لوگ اگے بڑھ کے میرے پیغمبر دی سواری نو پکڑن دی کوشش کر دے نے، آپ فرماندے نے سواری چڑھ دیو مدینے دے لوگو، اے سواری اپنی مردی دے نال نہیں چل دی، رب دے حکم دی پابند ہے، جتھے اللہ دا حکم ہوئے گا تے رک جائے گی۔ اینے چل دی بڑے بڑے سرداراں نے، بڑے بڑے چودھریاں نے اینے کر کے اپنے کرام دے اندر میرے پیغمبر دی آمد دا استقبال کیتا ہے۔ اللہ اکبر ایک چھوٹا جیا کر، ماڑا جیا غریبڑا جیا کر، حضرت خالد بن زید جنہاں نو حضرت ابو ایوب انصاری رضی اللہ خود ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا، خطیب پاکستان خطیب ابن خطیب ولی الرحمن حضرت حافظ عبد الرحمن شیخو پوری صاحب حافظ اللہ تشریف لائے ماشاءاللہ وہ آگے نے تے میں 10 منٹ دے اندر بات سمیٹنا چاہواں گا، غور کرنا زیارت فرماؤ۔ ویسے بھی ماشاءاللہ آپ صاحب دے بزرگان دے مریدان دا علاقہ ہے، میرے خیال پہلی واری آئے نے توڑے کول تے آپ صاحب تے ماشاءاللہ ساری زندگی آندے رہنے، اہلاً سہلاً مرحبا، وعلیکم السلام ورحمت اللہ۔ جی آئینو جی ماشاءاللہ آئیے توجہ ہے، زیارت کرو تے میرے وال توجہ کرو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ ہو، اور درود پاک پڑھو صلی اللہ ہو، دعا کرو ہاں حضرت حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ، اللہ انہوں نے درجات بلند فرمائے، اللہ انہوں نے قبر نو جنت دا باغ بڑھائے۔ میں پچھلی دفعہ آیا نا تے میں نو دوستان دسے آپ صاحب ادھر آندے سی، 2-3 دن انہاں دی تبلیغ جڑا سلسلہ سی ماشاءاللہ جاری رہندا سی، بڑیاں جگہ تے جائیدہ ہے، اسی گڈیاں تے جاندے تھک جانے ہاں، لیکن اوتھے پہلے پتہ لگدا ہے حضرت حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ، مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ، مولانا حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ، علامہ احسان علی ظہیر شہید رحمت، دعا کرو اللہ قائدین دیاں قبراں جنت دے باغ بڑھائے، اللہ انہوں نے درجات بلند فرمائے۔ حضرات آئیے توجہ کرنا، نعرہ تکبیر، مسلک اہل حدیث، علماء اہل حدیث، شہداء اہل حدیث، قاری احمد حسن ساجد صاحب، قاری عبد الرحمن صاحب شیخو پوری،
جزاک اللہ، اللہ محبت قبول فرمائے. توجہ کرنا بس انشاءاللہ گل سمیٹیے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت خالد بن زید تے انہاں دی آخری آپس وچ مشورہ کر دے پنے اسی بھی کوئی انتظار کریے، کوئی تیاری کریے، استقبال کریے. اللہ آپس دے اندر گلاں کر دے پنے تے میرے پیغمبر دی سواری چلدی چلدی حضرت ابو ایوب انصاری خالد بن زید دے دروازے تے بیٹھ گئی. اللہ دی قسم جدوں میں اپنے پیغمبر دی سواری نو حضرت ابو ایوب انصاری دے دروازے تے وینا نبی پاک نو حضرت ابو ایوب دا مہمان وینا تے میرا دل کر دے اللہ یا بدوان نو سینے کمال گویا کوئی گبشی تو حضرت بلال لایا بدوانو سینے کمالی گویا کوئی گبشی تو غدرت بلال گویا نیوی آندہ پرونائے ساڑھا نبی کوٹھیاں تے جڑے ویکھ دیر گئے آگے آ سونا کملی دی چم ماری کے جدیاں راواں بڑے ویکھ دیر گئے آگے آ سونا کملی دی چم ماری کے جدیاں راواں بڑے ویکھ دیر گئے خوش بخت کلی سی ابو ایوب دی و جتے ڈیری سی ڈاچی و محبوب دی ماڑے آندہ پرونائے ساڑھا نبی ماڑے آندہ پرونائے ساڑھا نبی کوٹھیاں والے کھڑے ویکھ دے رہ گئے صدقے جامع مدینے پاک دے لوگاں میرے پیغمبر نال محبت کی دی مدینے دے لوگاں دا پیار بیان کر اللہ دی قسمیں گھنٹہ ڈیڑھ گھنٹہ درکار ہے لیکن بات سمیٹنا چاہنا مدینے دے اللہ دی قسمیں صحابہ سے صحابیات نے تے پیار کیتا ہی کیتا ہے میرے پیغمبر دے نال تے مدینے دے پہاڑا نے بھی پیار کیتا ہے میرے پیغمبر دے نال تے مدینے دیاں سکیاں لکڑیاں بھی پیار کیتا ہے دو حدیثاں سناواں گل مکاواں نبی پاک علیہ السلام دے صحابی حضرت انس فرماندے نے آپ سفر تو واپس آندے نبی پاک دیاں نظراں این کر کے احد پہاڑ تے پیندی آپ اپنی سواری تیز کر دیندے تے آپ فرمایا کر دے احد پہاڑ ساڈے نال پیار کر دے اسی احد پہاڑ نال پیار کرنے ہوں اللہ اکبر اللہ. ایک دن میرے پیغمبر خطبہ ارشاد فرما رہے نے این کر کے کھجور دا تنا جدے نبی پاک ٹیک لگا کے خطبہ ارشاد فرمایا کر دے صحابیہ نے یا کہ صحابی نے میرے پیغمبر واسطے ممبر تیار کروا دیتے اور ممبر تے چڑھے نے خطبہ ارشاد فرما رہے نے تے اس کھجور دے تنے دنوں ہون دیاں آوازاں لگ گئیاں نے میرے پیغمبر السلام نے این کر کے اپنے ممبر تو نیچے اترے نے اے کھجور دے تنے تے آگے ہاتھ رکھے ہیں میرے پیغمبر فرماندے نے اگر میں دے ہاتھ نہ رکھدا تے انجی روندا رہندا اتنے کہ مسئلہ بھی سن لو گل بھی سمجھ لو اللہ دی قسم میرے پیغمبر نے اے کھجور دے تنے دن رون دیاں آوازاں سنیاں تے نبی پاک کو برداشت نہیں ہویا کہ میرے پیغمبر علیہ السلام دے سامنے کھجور دے تنے دندروں ویرون دیاں وادان اے مسلمانہ تیرا دل کڈا سخت ہو گیا ہے فلسطین دے چھوٹے چھوٹے بچے چیخ دے پہنے فلسطین دے اندر اے بہنا رو رو کے وعدہ لگا رہی نے اے فلسطین دے اندر لوگ وعدہ لگا رہے نے 58 یا 57 اسلامی ممالک حکمران ایٹمی طاقت دے باوجود انہاں دا مداوا کوئی نہیں کر سکیا انہاں دے دکھ کوئی نہیں ونڈا سکیا ہوتے دور دی گل تیرے گھر دے اندر تیری ماں روندی رہ جاندی ہے تیرے دل تے اثر کوئی نہیں ہوندا تیرے گھر دے اندر تیرے ابو روندے رہ جاندے نے تیرے دل تے اثر کوئی نہیں ہوندا تیرے دروازے تو تیرے غریب بھرا روندے ٹر جاندے نے تیرے دل تے اثر کوئی نہیں ہوندا اوے تیرے دروازے تو غریب بہنا روندیاں ٹر جاندیاں نے تیرے دل تے اثر نہیں ہوندا نعرے اس نبی دا لانا ہے نعرے اس نبی دے لگانے جس نبی کولوں اللہ دی قسم روندی سکی لکڑی بھی برداشت نہیں ہوئی نبی پاک نال پیار کرن تے اپنی زندگی دے اندر نبی پاک دی سیرت نو ملا کے مدینہ پاک دے اندر مسجد نبی ایک نماز پڑھیے صحیح حدیث دے مطابق ایک ہزار نماز دا ثواب مسجد قباء اپنے گھروں وضو کر کے مسجد قباء
بعد دے اندر جا کے بندہ دو رکعتاں نماز پڑھ لیندے نبی پاک فرماندے نے اللہ قبول شدہ عمرے دا ثواب عطا کر دیندے اللہ اکبر اللہ پھر میرے پیغمبر دا حجرہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے پیغمبر نے فرمایا میرے منبر تو لے کے میرے حجرے تک میرے حجرے تو لے کے میرے منبر تک یہ جتنی جگہ ہے اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتے مدینے دا کی پوچھ دیو مدینے کے درو دیوار اور بازار اچھے گئے جنہاں نو اچھے لگ دے ذرا کھچ کے کو سبحان اللہ مدینے کے درو دیوار اور بازار اچھے گئے گلوں کے تو کیا کہنے وغاں کے خار اچھے اور قدم رکھے جگہ پر میرے سرکار مدلی نے قدم رکھے جگہ پر میرے سرکار مدلی نے زمانے بھر کے محلوں سے وہ دونوں غار اچھے گئے مدینے کے درو دیوار اور بازار اچھے میرے آقا کے سب ساتھی اچھے گئے مگر ان میں میرے آقا کے سب ساتھی اچھے گئے مگر ان میں سوئے گئے لیٹے گئے جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں مدینے کی دروں دیوار اور بازار اچھے اے بابا جی علی محمد شمسام رحمت اللہ علیہ مدینے دے پیار کن والے محب مدینہ محب مکہ کی کہنا ہونا مدینے دے بارے اور جیتوں کندام دے سنے مدینے دیاں تیوان ٹھر دیاں نے پھر سینے دیاں اور دلوں غصد تے بغض تے کینے دیاں واہ خوب صفائیاں خندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچی واہ خوب رسائیاں خندیاں نے تے میں دساں مدینے دا کی سونا گھر گھر سونا جی جی سونا اور دل کھچ دیاں وانگے محبوبان دے بھیڑاں بکریاں گاواں مدینے دیاں دیکھی تے تڑپنا تے کہنا مینوں لئی نہ پیرو اینا شہران دے وچی دل لگ دے نبی جی دے پیران دے وچے مینوں لئی نہ پیرو اینا شہران دے وچ دل لگ دے محمد دے پیران دے من من دائے میں رو دے پاس گواں اس جنت تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلال تے زبیران دے وچ دل لگ دے محمد دے پیران دے وچ اللہ دا قرآن فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ دی قسمیں اس دل دے اندر مدینے دا بھی پیار ہے مکے دا بھی پیار ہے مکے اللہ دا کر بیت اللہ اور مدینے دے اندر میرے پیغمبر رسول اللہ آرام کر رہے ہیں اور الحمدللہ جیڑا عقیدہ مکے مدینے والے آندہ
وہ عقیدہ وہابیاں دا، اور الحمدللہ وہ جگہ ایسی مقدس ہے، بڑے لوگ اس جگہ دے بارے بڑیاں گلاں کر دینے، اللہ دی قسمیں ہون گیاں، وقت دا تقاضا ہے، حالات دا تقاضا ہے، کو کمیاں کوتاہیاں پہلی دی نسبت آئیاں ہون گیاں، لیکن الحمدللہ آج بھی اس دھرتی تے تو انو شرک نظر نہیں آئے گا، آج بھی اس دھرتی تے شرک کوئی نہیں۔ اللہ تعالیٰ سانو بار بار اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے، مدینہ پاک دی زیارت نصیب فرمائے، جڑے بھائی جڑے بزرگ عمرہ کر کے آئے نے اللہ انہوں دا سفر قبول فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔